अस्सलाम वालेकुम। इस वीडियो के अंदर बच्चों को ईद दी जाएगी और उसका तरीका ये होगा कि ज़मीन के ऊपर पैसे रख दिए जाएंगे और बच्चे के हाथ में खाने वाला चम्मच पकड़ा दिया जाएगा और उसको कहा जाएगा कि 5 मरतबा वो अपनी प्लेट में जितनी बार वो पैसे डाल ले वो उसकी ईद तस्वर की जाएगी। तो ये देखें आपके सामने पैसे ज़मीन पर बखेर दिए गए हैं और बच्चे की आंख बंद कर दी जाएगी और उसके हाथ में ये जो चमचा नज़र आ रहा है ये दे दिया जाएगा, तो वो इसको पैसे डालेगा अपने बर्तन में, तो वो उसकी क्या ईद तस्वर की जाएगी। तो वीडियो बनाने का मकसद ये है कि बच्चे खुश हो जाएं और आप हमारे चैनल को सब्सक्राइब करें और हमारी हौसला अफजाई करें। शुक्रिया। ये आपके सामने पैसे बच्चा डाल रहा है। در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پڑی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن ڈیمبو نہ بن بن ماکھی دا گھن باغے نبی دے پھلاں دی خوشبو مٹھاس چن ورنہ من گھن ہے یقینی وچ جہنم دے کٹی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پڑی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن سیندے صحابہ سیندہ عکس ہن تاہوں تے پیار انہاں دے دلاں تے نقش ہن مومناں دی ہے امیری نوکریناں دا سڈی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پڑی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن سیندے صحابہ سیندی آل ہن تاہوں درود اندر او نال نال ہن اے گناہ اس حق دے مسئلے دا مسلمانوں لکی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پڑی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن بے شک سوال کر حج نال کر بندے دا پتر بن ون الٹی نہ گال کر نہیں تے ممکن ہے زندگاں دا بچھی جان تے تچھی جان در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن کہیں بھی صورت نہیں گوارا ہے صحابہ دا پڑی جن در صحابہ دے چھڑی جن کون سوکھا ہے کوئی جن در
ਸਹਾਬਾ ਦੇ ਛੁੜੀ ਜਣ ਕੋਲ ਸੌਖਾ ਏ ਕੋਈ ਜਣ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਜੇ ਹੁਬਦਾਰ ਹੈ ਬੂ ਬਕਰ ਦੇ ਤੂੰ ਦੁਸ਼ਮਨ ਦਾ ਕਿਵੇਂ ਯਾਰ ਹੈ ਸੱਚ ਦੇ ਛਾਣੇ ਵਿੱਚ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਜਨਾਬਾਂ ਦਾ ਛਣੀ ਜਣ ਦਰ ਸਹਾਬਾ ਦੇ ਛੁੜੀ ਜਣ ਕੋਲ ਸੌਖਾ ਏ ਕੋਈ ਜਣ ਦਰ ਸਹਾਬਾ ਦੇ ਛੁੜੀ ਜਣ ਕੋਲ ਸੌਖਾ ਏ ਕੋਈ ਜਣ ਕहीं ਵੀ ਸੂਰਤ ਨਹੀਂ ਗਵਾਰਾ ਹੈ ਸਹਾਬਾ ਦਾ ਪੁਣੀ ਜਣ ਦਰ ਸਹਾਬਾ ਦੇ ਛੁੜੀ ਜਣ